کہ تہاڈے پتر وی چن دے ٹوٹے تے دھیاں عرش توں آئیاں ہوئیاں۔ بابا جی۔ اچھا ہے، باگڑی اچھا ہے۔ تہاڈے پتر وی چن دے ٹوٹے تے دھیاں عرش توں آئیاں ہوئیاں، جیندے روشن مستقبل دے لئی تسی ملاں ہی لائیاں ہوئیاں۔ جیندے روشن مستقبل دے لئی تسی ملاں ہی لائیاں ہوئیاں۔ کیا ساڈے پتر وی نہیں تے دھیاں ہی نہیں؟ کیا ساڈے پتر وی نہیں تے دھیاں ہی نہیں؟ جنہاں جتیاں ہی لاہیاں ہوئیاں نیں۔ اوئے وڈھ چگن شبیر تے کنکاں وڈھن، اے وی کہیں دیاں جائیاں ہوئیاں نیں۔ پئے گوڈن، گڈن تے گاہون جیہڑے کم کار چلاون کہیں دے۔ پئے گوڈن، گڈن تے گاہون جیہڑے کم کار چلاون کہیں دے، جیہڑے دیون پکا کے جوٹھاں کھاون، لیڑے لتھے ہوئے پاون کہیں دے۔ جیہڑے دیون پکا کے جوٹھاں کھاون، لیڑے لتھے ہوئے پاون کہیں دے۔ شبیر بہاریاں دے دے کے اوئے گھر بار سجاون کہیں دے، جیندی اپنی عمر ہے کھیڈن دی، ودے بال کھڈاون کہیں دے۔ شکریہ جی، مہربانی جی، مہربانی۔ سائیں، پئے گوڈن گڈن تے گاہون جیہڑے کم کار چلاون کہیں دے۔ جیہڑے دیون پکا کے جوٹھاں کھاون، ہوئے لیڑے لتھے ہوئے پاون کہیں دے۔ شبیر بہاریاں دے دے کے گھر بار سجاون کہیں دے۔ جیندی اپنی عمر ہے کھیڈن دی، ودے بال کھیڈاون کہیں۔ اور آخر دے وچ بس اک انجے مزہ ہی لا لو کہ جیہڑے راہندن کاراں کوٹھیاں وچ، سانوں ٹور وکھا نہیں سکدے۔ جیہڑے راہندن کاراں کوٹھیاں وچ، سانوں ٹور وکھا نہیں سکدے۔ چھڑی سر تے تھبی پٹھیاں دی، اے ڈھول چوا نہیں سکدے۔ جیہڑے راہندن کاراں کوٹھیاں وچ، سانوں ٹور وکھا نہیں سکدے۔ چھڑی سر تے تھبی پٹھیاں دی، اے ڈھول چوا نہیں سکدے۔ کھالے کھٹن شبیر تاں جند مک جاوے۔ کھالے کھٹن شبیر تاں جند مک جاوے، او اے تاں گدڑ بھجا نہیں سکدے۔ اے تاں گدڑ بھجا نہیں سکدے۔ جیہڑے برگر کھا کے ہی پیپسی پیون، ساڈا ساگ پچا نہیں سکدے۔